دے خلاف بک بک کر دے ہو ہن صحابہ دے خلاف بھاگن لگ پے ہو در در کتے ہو یہ میرا ہر اس بندے نو پیغام ہے جڑا صحابہ دے خلاف بک بک کردا صحابہ دے گھوڑے نے جڑا موتر کیتا ہے نا جس خاک اتے او بھی تہاڈے نالوں افضل اور اعلی ہے تانوں اپنے علم تے مانے ایہو جیاں تحقیقاں سی تہاڈیاں مروڑ کے تے اسفل السافلین چھٹ دیاں گے کمینیوں تہاڈا علم کتنا ہے جنہاں تے رب راضی رسول راضی اللہ نے ازل وچ ویکھیا رسول اللہ نے فرمایا اللہ نے ازل وچ ہر دل نو ویکھیا تے میرے صحابہ دے دل تو بد کے انہیں کوئی پاکیزہ دل نہیں پایا او پلیتو اور سیاہ دل والے ہو تسی صحابہ نو پہ گئے ہو اور دھر دھر کتے ہو اور مالکہ نو پہ گئے ہو بس ان کے لیے یہی میرا جواب کافی ہے اعلیٰ یہ کوئی کل صحابہ دے مشاجرات ہوئے کل کوئی صحابہ دے آپس دے معاملات ہوئے یہ صدیاں گزر گئیاں ساڑھے بزرگ فیصلے کر گئے اعلیٰ حضرت بریلوی لکھیا حق بدست حیدر کرار لیکن امیر معاویہ بھی ہمارے سردار اور ان پر تانو تشنیع کار فجار بس بات ختم ہو گئی اہل سنت کا ہے بیڑا پار ہاتھ چک کے بھائی بیڑا پار والے سارے